ضروری مسئلہ ہے۔ کچھ بندے کہندے نے کہ جڑی قربانی ہوندی ہے نا، قربانی پچھلے جمعے تمہیں پتہ میں سارا قربانی تے پڑھایا، مسئلے مسائل بیان کیتے ہیں۔ اج ایک چھوٹا جا مسئلہ ایک ڈیڑھ منٹ دا کہ کچھ بندے لا علمی دی وجہ تو علم نہ ہوندے ہویا وہ کردے نے، وگر نہ پتہ ہوئے تو بندہ نہ کرے۔ وہ کہندے نے جی پہلا قربانیاں جڑیاں نا وہ 7 اماں دے نام دیاں دینیاں نے، کوئی نہیں کہندے 7 ابے دے نام دیاں دینیاں، 7 پوریاں کردے نے کہ 7 دادی دے نام دیاں 7 دادے، انہوں نے پتہ ہوندا کہ شاید 7 قربانیاں جڑیاں نے نا یہ واجب نے، لازمی نے تے 7 لازمی دینیاں نے۔ اگلے دن بھی مینوں فون آیا تو وہ یہی مسئلہ پوچھدا پیا سی کہ 7 قربانیاں جڑیاں نے یہ پہلا دادے دے نام دیاں، پھر دادی دے پوریاں ہون گیاں، پھر اماں دے نام دیاں، پھر ابے دے نام دیاں، تے پھر اپنی شروع ہوے گی۔ حالانکہ اسلام اس طرح نہیں، شریعت اس طرح نہیں۔ اے 7 قربانیاں دا جڑا مسئلہ ہے نا اساں اپنے کول بنایا ہے۔ 7 قربانیاں دا مسئلہ جڑا ہے نا دادے دیاں ماں دیاں باپ دیاں 7 پوریاں کرو جی، یہ مسئلہ اساں اپنے کول بنایا ہے، شریعت ہے مسئلہ نہیں۔ شریعت آندی ہے جڑا بندہ زندہ ہے اگر وہ تے قربانی واجب ہے تو قربانی کرے۔ میں بندے ویکھنے اپنی نہیں کردے تے اپنے ابے جڑا فوت ہو گیا وہ نام دی کر چھڑ دے جی میرے ابے دے یہ 5 رہندیاں پیاں، میرے ابے دیاں 4 رہندیاں پیاں۔ وہ میں کہا چلے آ پہلا اپنے نام دی کر، تیرے تے واجب ہے، تیرے باپ تے واجب تے نہیں، وہ تے فوت ہو گیا ہے، دنیا تو چلا گیا ہے، وہ تے واجب ہی نہیں، واجب تے زندہ بندے تے وے جڑا بندہ زندہ ہے۔ پہلا اپنے نام دی کرو تے 7 سوت والا جڑا مسئلہ ہے غلط ہے، اینو اپنے ذہن چوں کڈ دیو۔ اگر ساری زندگی بندے تے قربانی واجب ہوندی رہے تو ساری زندگی دے گا۔ اگر ہر سال وہ پیسہ ہے، دولت ہے، صاحب نصاب ہے، وہ ہر سال پہلا اپنی دے۔ اگر اپنی انہیں دیر چڑی وڈا جانور ہے حصہ رکھ لیا انہیں اپنی ماں دے نام دا، اپنے باپ دے نام دا، تو ٹھیک کر سکتا ہے۔ سمجھ آ رہی مسئلے دی؟ پہلا اپنے نام دا حصہ رکھ کے جدے تے گھر دے وچ قربانی لگدی وہ نام دا حصہ رکھ کے، جڑے فوت ہوئے نے پھر تسی انہاں دے نام دا حصہ رکھ سکتے ہو، انہاں دے نام دی قربانی صدقہ جاری ہوئے گا، انہاں دے نام دا، انہاں دے نام دا حصہ رکھ سکتے ہو۔ تے 7 والا مسئلہ غلط جے وی اے بھلیکھے وچ نہ رہو تسی گناہگار ہوندے رہو وی میں گناہگار ہوندا رہواں کہ پہلا 7 ابے دے نام دیاں پوریاں کرو تے پھر اپنی شروع کران گے، نہیں۔ اسلام آندا تو زندہ ہے پہلا تو کر، تیرے تے لازم ہے۔ نماز مردہ تے نہیں واجب، زندہ تے وے نا، زندہ تے وے نا۔ زکوٰۃ مردہ تے واجب تے نہیں جڑا دنیا تو ٹر گیا، جڑا زندہ وہ تے واجب ہے، فرض ہے۔ اس واسطے پہلا اپنے نام دی کرو، اگر بیوی تے بھی واجب ہے تو وہ نام دی بھی کرو۔ اگر تسی گھر دے مالک ہو، سارا تھوڑے کولے مال دولت، پھر تسی وہ نام دی بھی کرو۔ اگر وہ کول اتنا پیسہ انہیں گھر رکھیا تے وہ نام دی بھی کرو۔ اگر کوئی پتر اتنے پیسے کماندا ہے، صاحب حیثیت ہے، مہینے دا 50-60 ہزار روپیہ، لاکھ روپیہ تمہیں لیا کے دیندا ہے، تو وہ پتر بھی صاحب حیثیت ہے، وہ نام دی بھی چاہیے والد نو نام دی بھی قربانی کرنی، کیونکہ وہ تو باپ نو لیا کے دے رہا نا پیسے، جڑا گھر دا سربراہ ہے۔ اس واسطے وڈا جانور لے کے وہ تسی حصے رکھ سکتے ہو۔ تے 7 والا جڑا مسئلہ وہ بہت غلط ہے۔ اس واسطے جڑے زندہ نے پہلا وہ قربانی کرن اپنے نام دی، اگر وہ کر لی ہے تو پھر جڑے فوت ہوئے نے انہاں دے نام دا تسی حصہ رکھ سکتے ہو۔ اللہ مینوں اور تانوں عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وما علیہ الا البلاغ۔